أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم فإذا فرغت فانصب وإلى ربك فارغب وإذا فرغت پھر جدو تسی فارغ ہوو فانصب اٹھ کھڑے ہوو وإلى ربك فارغب اور اپنے رب دی طرف رغبت رکھیں۔ نہایت ہی ادب دے لائق سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہان والی بتہا سر چشمائے مبرو دجا امام الحرمین سید الثقلین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ احمد مجتبی احمد مصطفیٰ ساقی کوثر شافی محشر خاتم النبیین شیما دے ویر رب دے حبیب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی واسطے میرے برادر جو آیت کریمہ میں تلاوت کیتی ہے اس کا تعلق اللہ احکم الحاکمین دی پر رحمت اور باوقار کتاب دے وچوں 30ویں پارے دے نال سورۃ الم نشرح اللہ پاک نے انہاں دو آیتاں دے اندر اپنے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ آواز آنی چاہیے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو ایک بڑا ہی اہم آرڈر کیتا حکم کیتا کہ سونیا تیری زندگی دے وچوں جیڑا وقت تیرے واسطے فراغت دا ہوئے یعنی جس وقت دے اندر کوئی کم کاج نہیں اس وقت دے اندر بھی تو کم کریا کر کی کم کرنا ہے اپنے رب دی تسبیح کریا کر اپنے رب دی بولو تسبیح کریا کر یعنی فارغ وقت تیرا جڑے زندگی ہے انہوں بھی فارغ رہن دینا نہیں رہن دینا بلکہ او دے اندر اللہ پاک دی ذات دی تسبیح کرنی ہے سونیا آرڈر میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو ہو رہے ہیں سینے آپ دے اللہ قرآن نازل فرما رہے نے اور میں قربان جاواں پوری آپ دی امت واسطے آرڈر بھی ہے حکم بھی ہے آؤ ذرا پوری دل جمی نال اور پوری محبت دے نال میں انشاءاللہ الرحمن آج دے اپنے خطبہ جمعۃ المبارک دے اندر ایسے بات کا تذکرہ کرنا چاہنا کہ تیرا جڑا فارغ وقت ہے انہوں غنیمت بنا لے جڑے تیرے جنابے والی دنیا دے اوپر زندگی دے ایام نے ویسے بندہ فارغ بولو کوئی بندہ ہی فارغ نہیں جنہوں پوچھ لو امان دار دی گل جس بندے آج دے وقت دے اندر
جس بندے نو پوچھ لو، کوارے نو پوچھ لو، بیاہ نو پوچھ لو، بزرگ نو پوچھ لو، او کو ٹائم ہے تواڈے کول؟ او کہے گا تو یا بھائی ٹائم تے گل ہی نہ کرو، وقت تے ہے ہی کوئی نہیں، اینی مصروفیت کردا کی ہے؟ صرف گھر ویلا تے مصروفیت بہت زیادہ، اتنی مصروفیت کہ قاری صاحب سر کھرکن دا بھی ٹائم نہیں لبدا۔ بچے نو پوچھ لو نا، بچے نو سکول جانے والے بچے نو، اللہ دی قسم میں الحمدللہ بچے پڑھانا، بچے والا کی کہتے ہیں قاری صاحب سارا دن تو لا کے صبح اٹھن تو لا کے نا عشاء تو بعد تک سر کھرکن دا بھی ٹائم نہیں۔ والدین ایجی کرتے ہیں، صبح بچہ اٹھیا مسجد چ آیا، نماز پڑھی ہے، قرآن پاک کی تلاوت کی ہے، سکول چلا گیا، سکول آیا، ٹیوشن چلا گیا، ادھر عربی بھی ٹیوشن چلا گیا، اونی دیر کو بچے دی ویسے مت بچ جاتی ہے، روٹی کھا کے پھر سو جاتا ہے، ٹائم لبدا او بولو اللہ نے سانو تے الحمدللہ ٹائم دیتا ہے نا، اللہ دے گھر دے اندر موجود ہے۔ اگے چلو نوجوان نو پوچھ لو، وہ کہندا جی بالکل زندگی دے اندر ٹائم نام دی تے کوئی چیز ہے ہی نہیں، کوارا ہے، وہ تیرے تے والی بچے نہیں، تیرے تے کوئی ٹینشن نہیں، لیکن اس کے باوجود ٹائم لبدا، بیاہ تے اللہ دی توفیق ہے، بیاہ اوپر تے خاص کرم ہے کہ انہاں نوں تے بالکل ہی ٹائم لبدا، او بولو انہاں نوں تے بالکل ہی ٹائم ہے، کسے نوں کی آکھنا ہے اللہ معاف فرمائے، کسے نوں کی آکھنا ہے آپ ہی پتہ لگدا ہے۔ دیکھو نا اکثر لوگ کہتے ہیں گل دا برا نہ محسوس کریا جے، امام صاحب مولوی تے ویلے ہوندے، نماز پڑھائی تے ویلے ہیں، انہاں ہوتے ٹائم ہی ٹائم تسی تے قاری صاحب ویلے ہو، پر جدوں آؤ نا ساڈے والی زندگی دے اوپر ایتھے پھر پتہ لگے گا کہ جدوں صبح اٹھ کے فجر پڑھا کے نیانے پڑھا کے پھر ٹیوشن پڑھان بھج جاؤ، پھر کچھ ٹائم اپنے کام نو، پھر زور تو بعد پھر عشاء تو بعد جا کے جدوں کنڈ لگدی ہے نا پھر کہیدا اسی ویل لے گیا ہیں۔ گل کرن دا مقصد یہ ہے کہ اج ویلا کوئی بھی ہے نہیں، لیکن انہاں ایام دے وچوں اگر تو اپنی زندگی کو قیمتی بنانا چاہنا ہے، کچھ ٹائم اللہ دے راستے دے اندر بھی لگا دے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، آواز آنی چاہیے محبت نال، جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اعلان فرما دیو، فرمایا فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب۔ سونےو جدو تانوں فارغ ٹائم لب جاوے، جدو تانوں انج دا ٹائم لب جاوے، اپنی دنیا دی مصروفیت باقی دے معاملات تو مصروفیت ٹائم مل جائے۔ اچھا میں نا ایک گل کر لگا وا، اپا جی تواڈے واسطے خاص ہے، دیکھو میں رکیا وا لیکن رکنا حق بندا ہے۔ دو چیزاں جمعے دے وچ بڑیاں خاص ہیں، دو چیزاں جمعے دے اندر بڑیاں خاص نے، ایک ہے بندہ سارے دا سارا جمعے دا ثواب ضائع کر دیندا ہے، سارے دا سارا کوئی فائدہ نہیں ہوگا۔ اللہ دی قسم اللہ دے نبی دا فرمان، پہلی چیز نال کوئی گل بات کردا ہوے، کھیڈدا کوددا ہوے، کوئی بندہ صف نال کھیڈدا ہوے، حدیث پاک دے وچ ہوندا ہے حتیٰ کہ وہ بندہ صف دے تیلے نال کھیڈدا ہوے، ابا جی انہوں اینا ہی کہہ دینا چپ کرنا بس کر، اور جمعہ تے آ کر مولوی صاحب وے خطیب صاحب وے، اللہ دے نبی فرماندے نے اپنا ثواب کو ضائع کر لینا ہے اس وقت تبلیغ کرنے والا۔ دوسرا جڑا بات جو آئے پچھو بندہ اور ساتھیاں نو پھیلاندا انہاں نو سیر تے کر دیا، خود اگے آ کے بیٹھ گئے۔ اے بھی حدیث پاک کے اندر اللہ دے پاک نبی نے منع فرمایا، دل آزاری نہیں، پریشانی والی بات نہیں، بات جو آن والا جتنے آسانی نال جگہ ملے نال دا ساتھی تنگ نہ ہوئے، اگلی سب سے مل جائے دوسری تیز جتنے مل جائے، آئے تے اللہ دی عبادت کرن، آئے اللہ دی عبادت کرن، اگر عبادت دا ثواب ہی نہ ملے تے فائدہ ہونا نہیں ہونا۔ گنزرت وجہ فرمانا فرمایا سونے و اعلان فرما دیو فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب۔ فرمایا سونے ہو جدو فارغ ہو اللہ پاک دی جناب والی تسبیح کرتے رہو، رب العالمین دی یاد دے اندر زندگی گزار دو،
اللہ اکبر اللہ میں قربان تے صدقے جاواں آذرا توجہ فرما اللہ پاک فرماتے نے کلوا واشربوا ہنیئا بما اسلفتم فی الایام الخالیہ اللہ فرماتے نے کلوا واشربوا کھاؤ بھی تے پیو بھی اللہ اکبر اللہ خوب لطف انداز ہو بما اسلفتم فی الایام الخالیہ اے لفظ نو سمجھیا جے فی الایام الخالیہ اللہ فرمان گیا جنتیوں موجہ مارو اور جنتیوں کھاؤ بھی پیو بھی موجہ کرتے رہو اللہ خود کہتے بما اسلفتم فی الایام الخالیہ جڑا تیرے کول خالی وقت سی جڑا تیرے کول فارغ وقت سی جڑا تیرے کول فارغ وقت سی او بھی وقت تو اللہ دی عبادت دے اندر لگا دیتا اللہ فرمان کے ان موجہ کرتا چلا جا ان تینوں اللہ پاک دی جنت دے اندر کسے قسم دی پریشانی کسے قسم دی ٹینشن کوئی نہیں فرمایا کلوا واشربوا ہنیئا بما اسلفتم فی الایام الخالیہ حضرت توجہ فرما قرآن پاک کا ایک اور مقام اللہ فرماتے نے اولم نعمرکم ما یتذکر فیہ من تذکر وجاءکم النذیر فذوقوا فما للظالمین من نصیر اللہ قیامت والے دن ایک گناہگار کو اپنے سامنے کھڑا کر لے گا توجہ فرمانا غور کرنا اللہ اکبر اللہ اللہ فرمان گے اولم نعمرکم اے بندیا دسنا مینوں کہ میں تینوں او عمر نہیں عطا فرمائی میں تینوں او وقت نہیں دیتا میں تینوں او زندگی نہیں عطا فرمائی جدی اندر تینوں شعور مل جائے باصلاحیت زندگی شعور والی زندگی اولم نعمرکم ما یتذکر فیہ و دسنا ذرا مینوں بندیا میں تینوں او عمر نہیں عطا فرمائی جدی اندر تو نصیحت پکڑ لیندا تینوں ہدایت مل جاندی وجاءکم النذیر اور تینوں ڈران والا بھی آئے تینوں سمجھان والے بھی آئے تینوں تبلیغ کرنے والے بھی آئے اور بندیا دسنا ذرا کہ میں تینوں ایسی عمر نہیں عطا فرمائی ایسی زندگی نہیں عطا فرمائی اللہ اکبر اللہ یارو بندہ کی کہے گا اللہ اکبر اللہ بندہ کی بول سکے گا اللہ فرمان کے فذوقوا وما للظالمین من نصیر اللہ فرمان کے ہن مزہ چکھنا ذرا ہن اس وقت ضائع کرن دا مزہ چکھنا ذرا ہن دنیا دی رنگینیاں دے اندر کھو کے آن دا مزہ چکھنا ذرا او تو تیرے کول ٹائم ہی کوئی نہیں سی او تو تیرے کول وقت ہی کوئی نہیں سی اور دسنا ذرا میں تینوں اینی عمر نہیں عطا کیتی جدی اندر تینوں سمجھ آ جاندی میری عبادت کر لیندا اور دسنا بندیا غور فرما الہی آبادی سرزمین تے رہنے والوں بیٹا میرے آنے والے پروانے ہو قرآن دیو کتے اینج نہ ہوئے اے وقت تیری زندگی دا تیرے واسطے بوال بن جاوے اے زندگی دا تیرا آنا تیرے واسطے مشکل بن جائے اللہ فرماتے نے اس وقت فما للظالمین من نصیر اور تیرا کوئی مددگار نہیں ہونا تینوں چھٹانا کسے نے نہیں ہو اللہ بولو تینوں بچانا کسے نے نہیں ہو اگر آج تو دنیا دے اوپر توجہ کرنا کل بڑی سمجھن والی اگر آج دنیا دے اوپر خالی وقت نو اللہ کی عبادت دے اندر کھپا کے چلا گیا آج تو اگر خالی وقت نو اللہ احکام الحاکمین دے آگے سجدے کرتا چلا گیا آج خالی وقت دے اندر اگر تیری زبان تے اللہ پاک دا ذکر ہویا اللہ دیا تسبیح کرتا رہا رب العالمین نو
मनाता रहा। अल्लाह अकबर अल्लाह मैं अल्लाह पाक जन्नत के अंदर यार इंजी कहनगे ना ओ मौजा मारदा रहे ओ जिंदगी दे अंदर तू जेड़ा वक्त मिले तू कदर कीती। अल्लाह अकबर अल्लाह अगर वक्त गवा के चले गए फिर इंज कहना पवेगा फसूकु फमा लिज़ालिमीन मिन नसीर। अल्लाह अकबर अल्लाह फिर अल्लाह कहनगे मजा चखना जरा आज मेरे अज़ाब दा मजा चखना। वजह ए वे वक्त जाया करके आ गया है। वक्त किथे जाया कीता ही और हदीस सुन जरा मेरे महबूब पैगंबर जनाब मोहम्मद आवाज आनी चाहिए मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने बंदे की जुर्रत नहीं होएगी बंदा अपना कदम नहीं उठा सकेगा। तवज्जो मेरे वाल करो जरा गौर करो। बंदे की जुर्रत नहीं होएगी कदम अपना नहीं हिला सकेगा। वो केड़ा बंदा वो हर एक बंदा जिन्हों अल्लाह ने बंदा बनाया वे अल्लाह दे पाक नबी फरमाते ने ओदी जुर्रत नहीं होएगी कदम नहीं उठा सकेगा कदम नहीं हिला सकेगा। सोनियो क्यों फरमाया अल्लाह पूछणगे ओए बंदिया दसना जरा मैं तेनू जिंदगी अता फरमाई इस जिंदगी दे अंदर की करके आया है। अल्लाह अकबर अल्लाह यार अल्लाह सवाल करनगे ओए मैं तेनू जवानी दी दसना जवानी किते कमा के आया है। अल्लाह अकबर अल्लाह अल्लाह कहनगे जेड़ा तेरे कोल इल्म सी दसना ओदे बदले दे अंदर की अमल करके आया है। अल्लाह कहनगे ओ बंदिया मैं तेनू रिज़्क़ अता फरमाया मैं तेनू दौलत अता फरमाई मैं तेनू शोहरत अता फरमाया दसना एदे बदले दे अंदर की करके आया है। अल्लाह कहनगे ओ बंदिया मैं तेनू इतनी उम्र अता फरमाई कि तेरे अंदर समझ बूझ आ गई सी दसना की करके आया है। ओ यार मैनू दसना जरा आज अपने गिरेबान दे अंदर जाके ते देखना जरा मस्जिद दे अंदर ऐसे भी साथी मौजूद ने जिन्हां दी उम्र 30 साल तो 35 40 तो टप गईयां ने अकल समझ तना ने। अल्लाह अकबर अल्लाह और कदी देख के सही नजरा कदी अपने रजिस्टर चेक दे कर नजरा कदी अपने अमाल सामने ते रख नजरा कि मैं कितों कमा रहा वा मैं किवें खा रहा वा मैं किवें जिंदगी गुजार रहा वा मेरा वक्त किवें गुजर रहा है। मेरे महबूब पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने फरमाया नेमतानी मगबूनुन फीहा कसीरुन मिनन नास अस्सिहतु वल फराहु। फरमाया दो नेमतां ऐसियां ने इंसान ओदे कोलों फायदा उठांदा ही नहीं या इंज कह लो गाफले। पहली नेमत अस्सिहतु फरागत वक़द अस्सिहतु सेहत अस्सिहतु सेहत तंदुरुस्ती। ये हदीस में पिछले जुमे भी और पिछले जुमे भी बयान किया। क्यों आबा जी 3 जुमे लगातार हो सकता चौथा भी ना लग गया 3-4 जुमे ये हदीस अल्हम्दुलिल्लाह मौजू दे अंदर आउंदी रही है। पहली चीज बंदे की बोलो सेहत ओए चलो उधर ਤੁਹਾਡੇ ਹੁਣੇ ਲੱਗ ਪੁੱਟੇ ਉਧਰ ਉਧਰ ਉਹਨਾਂ ਨੇ ਪੁੱਟੇ ਹੋਏ ਵੇ ਹੁਣੇ ਨਾ ਇਹ ਪੁੱਟੇ ਹੋਏ ਲੱਗ ਉਹਨਾਂ ਨੇ ਟੇਕਾ ਲਾ ਰਹੇ ਨੇ ਥੋੜੇ ਵੱਡੇ ਹੋ ਗਏ ਕੀ ਵੈਸੇ ਅੱਜ ਕੱਲ ਇਮਾਨਦਾਰੀ ਦੀ ਗੱਲ ਜੀ ਇਹ ਗੱਲ ਪੱਕੀ ਹੈ ਕਿ ਭਾਵੇਂ ਨਿਆਣਾ ਹੋਵੇ ਤੇ ਭਾਵੇਂ ਥੋੜਾ ਜਿਹਾ ਵੱਡਾ ਹੋਵੇ ਉਹ ਬੁੱਢਾ ਹੀ ਥੱਕਿਆ ਪਿਆ ਮਜ਼ਾਕ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ ਮੈਂ ਗੱਲ ਹਕੀਕਤ ਹੈ ਥੱਕਿਆ ਪਿਆ ਅੱਕਿਆ ਪਿਆ ਗਰੀਬ ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਇਹ ਵੇ ਉਹਨੂੰ ਗਰੀਬ ਨੂੰ ਮੁਕੰਮਲ ਅੱਛੀ ਆਪਣੀ ਖੁਰਾਕ ਨਹੀਂ ਮਿਲੀ थकिया पिया बुढ़ा होया पिया बचपन जी बच्चा बुढ़ा होया पिया एडे कमजोर एडियां सेहतां कमजोर ईमानदारी दी गल है पीछे नहीं सी आ गया आ पिछले जिन्हां ने खुराकां खाधी है ना वो फिर भी जनाबे होंदे ऐस वक्त दे अंदर कुछ ना कुछ चलदे फिरदे अल्लाह इन्हां दा भला करे ऐ जेहड़ी होंदी पूंग है ना
اجلی ہون دی پروڈکشن چل رہی ہے یہ اگے جا کے بڑی اوکھی چلے اللہ اکبر اللہ انہاں دی زندگیاں دعا فرماؤ کہ اللہ پاک ساڈیاں اولاداں دی بھی زندگی اگے جا کے اچھی بنائے فرمایا دو چیزاں ایسیاں نے انسان قدر نہیں کرتا پہلی صحت اللہ صحت عطا فرما دے دوسرا اللہ پاک فراغت وقت عطا فرما لے آن ذرا توجہ فرما میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حدیث پاک ذرا نوٹ فرما وقت کی قدر فراغت وقت اگر تینوں اللہ پاک نے عطا فرما دیتا ہے عطا فرمانے نے انا قامت الساعت وفی یعنی احدکم فرمایا قیامت آ جاوے قیامت جناب والی وقت آ جائے قیامت جناب والی بولا چل پوے قیامت اعلان ہو جاوے سور پھونک دیتا جائے آقا فرمانے نے تواڈے وچوں کوئی بندہ ایسا اگر وہ دے ہاتھ دے اندر کھجور دا ایک درخت ہے وہ لگانا چاہتا ہے انہوں اگر اتنا ٹائم مل گیا ہے کہ میں وہ درخت لگا دوا تے او اپنے واسطے او وقت نو غنیمت جان لوے او جناب والی درخت لگا دے کیونکہ وقت بڑا قیمتی ہے حضرت توجہ فرمانا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ کے سینے پاک اللہ نے قرآن نازل فرمایا فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون ولا تکونوا کالذین نسوا اللہ فانساهم انفسهم اولئک هم الفاسقون اللہ فرماتے ہیں توجہ فرمانا غور کرنا فرمایا یا ایھا الذین آمنوا اے ایمان والو اے مومنین دی جماعت فرمایا اتقوا اللہ اللہ پاک کو ڈر جاؤ فرمایا ولتنظر اور چاہیے کہ دیکھن اے چیز سمجھن سوچن نفسن ہر نفس ہر بندہ ما قدمت لغد انہیں اپنے واسطے اگلے حال واسطے اپنے اگلے وقت واسطے اگلی جناب والی زندگی واسطے انہیں کی عمل کیتا ہے کی تیاری کی ہے اللہ فرمانے نے واتقوا اللہ اللہ پاک کو ڈر جاؤ ان اللہ خبیر بما تعملون اللہ پاک باخبر نے تیرے ہر ایک عمل دے اوپر اللہ پاک باخبر نے تیرے ہر ایک جناب والی کم دے اوپر بیان ذرا غور فرما حضرت تیرے معاشرے دے اندر تھوڑی جی تصویر کشی کر جاواں تیرے معاشرے دے اندر وقت جناب علی پڑھائے وقت مکدا ہی نہیں وقت لے کے بہ گئے نے اگلے کپاں دی محفل لگی ہوئی ہے وقت تے بڑا زیادہ ہے کم تو آئے نے اسی اپنا وقت ذرا فارغ وقت ہے اینو گزارنا ہے گزارن واسطے ٹائم ویکھنا گزارن واسطے وقت کی ہے اینو کول ٹائم ملیا ہے اینے جناب علی ٹی وی لگا لیا ہے فحاشی دیکھ کے وقت گزارے غور کر ذرا توجہ فرما اے ہن اے ویلا ہے اے ویلا ہوندے دا وقت ایک دا گزر رہا ہے اینے جناب والی لڈو کھیلنی شروع کر دیتی ہے اینے نال 4-5 لینے 5-6 لینے بازار دی زینت بن گئے اے لڈو کھیلی جا رہی ہے وقت جو بڑا زیادہ ہے ٹائم جو بڑا زیادہ ہے انہیں تے تاش دیاں بازیاں لگ رہی نے حرام کاریاں ہو رہی نے وقت موقع ہی نہیں وقت جناب علی بڑا زیادہ ہے اگر کہہ دو وقت ہے وے پھر وقت کوئی نہیں ادھر وقت موقع ہی نہیں وہ بس کر یار بس کر کنا کھیڑنا ہے اور رک جاؤ ذرا 2-4 واریاں بولو ڈر دے میں تھانوں نہیں کہہ رہا کہ جی میں تسی ہے بھائی 2-4 واریاں لا کے کری ہے
ایمانداری کی گل نہیں کبھی بہ کے دیکھو لگی پر اللہ معاف فرمائے وہ کہہ دیو آمین اللہ دے پاک نبی فرماندے نے حدیث پاک صحیح بخاری میں فرمایا مجلس نو بھی دیکھ سمجھ کے بیان کرو مجلس یار ویلی بھی وہ بولو وہ ویک سوچ کے بنایا کرو فرمایا اچھے کل نیکا کل اللہ والے کل بیاں کرو گے نا تسی کچھ بھی او تانوں کچھ بھی سمجھان گے نہ تبلیغ نہ بھی کرن گے لیکن تانوں خوشبو ضرور آئے او سیدھے راہ تے ویکھ کے خربوزہ ویکھ کے بولو یار خربوزہ ویکھ کے رنگ پھڑدا کہ نہیں پھڑدا بریاں دے کول بہو گے تے بری صحبت اچھیاں کول بہو گے تے اچھی صحبت اللہ اکبر اللہ آ میرے ویر میرے برادر اگر چاہنا ہے تیری زندگی دا وقت تیرے واسطے قیمتی بن جائے اگر چاہنا ہے تیری زندگی دا وقت تیرے واسطے اللہ بن جائے پھر ایدی قدر کر پھر ایدی حفاظت کر پھر اینو جناب والی ایک پل ایدا ایک ٹائم ایدا انج گزار کے جویں زندگی دا آخری وقت دی انج گزار جویں ساواں دی گھڑی جویں ساواں دی دور مکن والی آ اللہ اکبر اللہ انج گزار دنیا دے وقت کہ جویں آخری وقت تیرا چلدا پیا ہے کتے انج نہ ہوے وہ زندگی دی دور ٹوٹ جاوے اور نیکیاں کمان واسطے تیرا دل کرتا سی لیکن کما نہیں سکیا وجہ کی ہے ان زندگی ساتھ نہیں دیتی اور بڑھاپا آ لگیا ہے توجہ میرے بل کر ذرا ان نیکیاں کرن نو دل کردا ہے ان نیکیاں کرن نو ٹائم بھی ہے لیکن نیکی کیتی نہیں جاندی لیکن نیکی ہو نہیں رہی وجہ اے وے جسم دے اندر سکتاں نہیں رہ گیا جسم دے اندر طاقتاں نہیں رہ گیا وہ صحیح طرح رکوع نہیں ہو رہا اگر مولوی صاحب تھوڑی جی نماز لمبی پڑھا دین ایڈے اوپر بھی تراز ہو جاتا ہے اس وہ نہیں تراز کرنے والا برا کر رہا ہے ان کی کریو دی ہمت ہی نہیں ہے ابا جی ہمت ہی نہیں آگی میں نہیں کہہ رہا ہوں تراز کرنے والا کہہ رہا جی مولوی صاحب نے تراز لاتا برا کہہ رہا نہیں وہ دی ہمت ہی نہیں آگی ایک صحابی رسول سی نا حدیث پاک عشاء دی نماز پڑھنے واسطے آئے کم کر کے آیا جی کم کر کے آئے تھکے فل تھکے پہ اونٹ بھی نال ہے سامان بھی کم دا نال ہے تے عشاء دی نماز دا ٹائم ہو گیا اندے جاندے جاندے روٹی کھان تو پہلے گھر جان تو پہلے عشاء پڑھی نہ جاواں ہاں جی عشاء پڑھنے جا پہلے نماز عشاء نہ لا گئے ہن قاری صاحب کے لہراں دے نال جڑے ہوئے سن قاری صاحب نے جا پہلے عشاء دی نماز سورہ بقرہ شروع کر دی لمبی نماز لمبی قرات انہوں کے پیچھے تھکیا ٹوٹا کھڑا بلاخر انہوں نے کی کیتا انہوں نے قاری صاحب تو پہلے اسلام پھیرنے ہو گیا تھکے پہلے کام کو آئے مولوی صاحب سورہ بقرہ رو ادھر شروع ہو گئے صبح اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو جا کے شکایت کی حدیث ہے فرمایا سونے اور راتی میں تھکیا ٹوٹیا جے امام نے نال حالی کیا سا پر امام صاحب نے بھی کسرہ کر چھڑیا سن سورہ بقرہ پڑھنی شروع کر چھڑی سونے نے بلایا امام صاحب فرمایا وہ تینوں پتہ نہیں لگ رہا حدیث پاک کے اندر اگر لفاظ پڑھی ہے نا فرمایا سونا پیارا پیغمبر اتنا غصے پہلے کبھی بھی نہیں ہوئے فرمایا تینوں پتہ نہیں لگدا تیرے پیچھے بزرگ بھی نے تیرے پیچھے کامکار والے بھی نے مصروفیت والے بھی نے اگر تینوں اتنی لمبی نماز پڑھن دا ارادہ یا شوق رکھدا ہے پھر کلیا پڑھ لیا کر پھر انہاں نوں اتنی لمبی نماز نہ پڑھایا کر گل کرن دا مقصد ہے کہ جدوں جناب والی بندہ کمزور ہو جاندا ہے تھوڑی جی لمبی نماز بھی او دے واسطے مشکل ہو جاندی ہے ذرا وقت بھی تیرے کول ذرا ٹائم بھی تیرے کول اگر چاہنے نیکیاں کمال ہے پھر نہ کمی کہ اے وقت ملے یا نہ ملے آج وقت ملے آئی اس زندگی نو کھپال ہے تے بابا جی بڑی پیاری ترجمانی کر گئے نے فرماندے نے آ کے بندیا تو کر بندگی توجہ فرما ذرا جملے بڑے پیارے نہیں میں آ کے
وہ بندگی بغیر آوارہ زندگی کیا دیو سبحان اللہ اے اونا واسطے وے جڑے بندگی نہیں کرتے بندگی سمجھتے وہ بندگی سمجھتے ہو عبادت کرنا تے بولو نا میں اگر کوئی غلط جملہ بولن دیا اللہ کی عبادت کرنا بندہ او یہ جناب اللہ کی بندگی کرتا ہے اللہ کے چوکتا رکوع سجود کرتا ہے تے بڑی پیاری بات اے آ کے بندیا تو کر بندگی او بندگی بغیر آوارہ زندگی او بندگی دے نال اللہ لبدا اے بندگی دے نال اللہ لبدا او نیکیاں کمالو جنہ نال جنت جاونا او نیکیاں کمالو جنہ نال جاونا تے گل بڑی پیاری ہمیں نے آگے جنتاں دا شوق اوے اکھی جنتاں دا شوق اور رکھ اٹھ تو اور عطا کر بندگی مزے والیا اللہ اکبر اللہ ہمیں نے آگے جنتاں دا شوق رکھ تو اور راتی بندگی دا مزہ اور چک تو اور ستیا اے بیلا نہیں لبدا اور ستیا اے بیلا اور نہیں لبدا اللہ اکبر اللہ فرمانے نے آکے حکم سارے من رب دے کل بڑی پیاری آندہ آکے حکم من سارے رب دے وہ زندگی دے سال نہیں ہو مول لب دے وہ آکے حکم من سارے رب دے وہ زندگی دے سال نہیں ہو وہ مول لب دے وہ تقوی دے نال مولا لبنا وہ نیکیاں کمالو جنہ نال جاونا پھر کہہ دے کرا سبحان اللہ آخری گل تے بڑی پیاری آندے نے آکے دین دی پہچان وہ آکے دین دی پہچان وہ دین دی پہچان کر لے وہ موت کڑی سر دے دیان کر لے وہ آکے دین دی پہچان کر لے وہ موت کڑی سر دے دیان کر لے وہ موت تو بعد پھر تو پچھتاونا وہ موت تو بعد پھر تو پچھتاونا وہ نیکیاں کمال ہے جنہ نال جاونا اللہ اکبر اندر آکے ذکر الہی خاص منجن بنایا رب نے وہ ذکر الہی خاص منجن بنایا رب نے منجن بنایا رب دل واسطے وہ ذکر الہی دل چمکان واسطے اندر آکے عمل کماوی بندیا وہ خالی پنڈ علم دینا وہ جامی بندیا اے علم نے تینوں پکڑ آونا وہ نیکیاں کمال ہے جنہ نال جاونا کہہ دے سبحان اللہ گل آخری وہی ہے جس بندے نو اپنی زندگی دے وقت دی قدر ہوگی نا جن نے وقت نو غنیمت جان لیا ٹائم نو ٹائم وقت سویرے اٹھ دیا وقت دوپہر وقت شام وقت ہر ٹائم وقت ایک وقت نو جن نے غنیمت جان لیا نا وہ بندہ کبھی بھی پیچھے ہٹدا وہ بندہ کبھی بھی کسے بھی مار کے دے اوپر کسے بھی ٹائم دے اوپر وہ بندہ پھر ہوندا ہی نہیں جنہوں وقت صحیح مل جائے جڑا وقت دی قدر کر لوے دعا فرماؤ کہ اللہ تعالی الحاکم جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین